اللہ شاہ صاحب نے بڑے خوبصورت انداز نال بیان فرمایا، میرے آقا نعمت حضور قبلا عالم عالمی مبلغ اسلام تشریف لیا چکے نے آپ دے موجودگی دے اندر، چونکہ عظمت والدین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال اس محفل پاک دا انعقاد ہے، تے دعا اگے میں کیتی ہے، میرے ماں پیو نے بھی دعا ہو جائے گی، تواڈے لے بھی ہو جائے گی، سارے لے ہی ہو جائے گی۔ ایک گل میں کرنی حضور، ہر بندہ نمازی پاوے ہو جیڑے بھی مسئلہ، گل ویکھو جی، کسے بندے دا تڑا نہیں مارنا چاہیے، بندہ وہ دے ہوتا جا نیا تڑا مار کے، گل تڑے والی تو نہیں نہ کرنی چاہیے، سانجھی کرنی چاہیے۔ بولو بھائی، تڑا نہیں ماری دا، گل سانجھی کری دیے، کوئی بھی ہوے، جیڑا بھی ہے، کوئی مسلک دا ہے، پر میں نہ گن لگ منا بجا، نہ گن دی بھی لوڑ کوئی نہیں، جیڑا بھی ہے نماز پڑھدا ہے، ایتھے بننے ایتھے بننے ایتھے بننے انج کرے، تے جدو اتا یاد بیندا ایک کم تے ضرور کردا ہے نا، اتا یاد تے ایک کم ضرور بہ کے کردا ہے، او سارے ہی آندا جی سارے نوں کئیاں نوں وہم ہے، میں تے نیرا بس درود ابراہیمی پڑھنا، کیڑا درود ابراہیمی پڑھنا، میں کہ صدقے جا درود ابراہیمی تے ساڈے تو چوکھا گنا پڑھ سکدا نہ پڑھیا کسے، پڑھنا اورے مننا، بولو پڑھنا اورے مننا، ذرا بولو نا، پڑھنا اورے تے مننا، پڑھنا اورے مندا نہیں نا، جے مندا تے کھچو نہ ماردا، اے پڑھیا ہی منیا نہیں ہوں، میں کہو جڑا درود ابراہیمی سرکار مینوں وی سناؤ، او ہے کیڑا، اگے اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی۔ چلو سارا پڑھنے ایک دوسرے میں، میں پہلا جملہ پڑھنا، اگلا تو نہیں پڑھے، اللہم صلی علی والا کما صلیتا والا والا، ایو تے رولا، تساں پڑھیا ہے، تساں بھی سنیا، اج تک کسے نوں قابو کر کے نہیں پوچھیا، مینوں ماڑا تے سنا ذرا ایدا، اے یا سرکار آندے کی ہو پے، میں کہ ایتھے تے پتہ لگے، اللہم صلی علی محمد، یا اللہ اپنے پیارے نبی تے رحمتا نازل کر، درود بھیج بالا آل محمد، میں کہ دوجا مینوں اے پتہ لگا، آنے پے یا اللہ اپنے نبی دی آل تے، میں کہ آل آکھے آئی منی نہیں ہوں، درود پڑھ لیا، یا آل منی، پتہ نہیں کہڑے کہڑے حال نال منی، کی کیتا ہی منی چج نال نہیں، اگلی گل آندا ہے والا، آندا کما صلیتا علی ابراہیم، کما صلیتا علی ابراہیم، آندے نا سارے کما صلیتا علی ابراہیم، یا اللہ جیویں جناب ابراہیم تے بالا آل ابراہیم تے جیویں جناب ابراہیم دی آل تے، میں کیا بس گل ایتھے ہی روک لا، مینوں اینی گل تے دستا، اوئے او آل ابراہیم کیڑی آ جدے تے درود پیا پڑھنا اے، پوچھنا چاہیے کہ نہیں پوچھیا جے کدی، نہیں نہ پوچھیا، دادی تے ایویں مت مار کدی اے نہ پوچھیا، نہیں نہ اے کدی پوچھیا جے، یا سرکار اوئے تے دسن والا آل ابراہیم، اے آل ابراہیم کیڑی، او کیڑی آل ابراہیم اے جدے تے درود پیا پڑھنا، قسم اے رب ذل جلال دی، اوئے منکر ٹکرا مار دے مر جان گے، اس تو سوا چارہ ہی کوئی نہیں، اونوں مننا پے گا، آل ابراہیم او یا جنہ وچوں مدینے دا تاجدار آیا ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، اوئے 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 آل ابراہیم، اوئے، بڑے افسوس کی بات ہے، ایک طرف نماز میں کہتے ہو والا آل ابراہیم، پوچھتے ہیں تو بتاتے نہیں، میں کیا پتہ لگا منیا نہیں، آ نہیں بیٹھے منن والے، جنا پڑھیا بھی ہے منیا بھی ہے، اوہی آل ابراہیم جنہ وچوں مدینے دا تاجدار آیا، میں کہ ایک بات ایک کام کرنا پڑے گا، یا یہ کہنا چھوڑ دو، ہم تو ابراہیمی پڑھتے ہیں، اگر ابراہیمی پڑھتے ہیں تو میں کہ اگر ابراہیمی مانتے ہو تو پھر یہ بھی ماننا پڑے گا، جنہ وچوں مدینے دا تاجدار آیا انہاں تو اچھی آل جگ تے آئی نہیں، یا درود پڑھنا چھوڑ دو، یا میرے کریم نبی کے ماں باپ پہ ان کے ایمان پہ شک کرنا چھوڑ دو، اگر تم نے یہ نہ کیا
तो हमें मजबूरन ये पूछना पड़ेगा कि तुसी सरकार केड़े सान दी साडो पूछना पड़ेगा ना या सरकार सानू फिर ये पूछना पड़ेगा सानू तुहाडे ते शक पै गया कि तुसी ओ है ही नहीं जो कुछ असी समझे बैठे हैं तुसी ओ नहीं निकले फिर ओ नहीं अगर ओ ना आखिए ते फिर ये गल याद रखी ओ नहीं तुसी ते फिर शक ते पै गया ना हो रे तुसी किदे हो क्यों भाई सानू ते पक्के ओ दुरूद इब्राहिमी कुरान पढ़ने वाले सुन्नी हमें पक के मदीने का ताजदार जहां से आया जिन पुश्तों से आया जिन रहमों से आया जिन बापों से आया वो बाप भी पाक हैं वो माए भी पाक हैं वो रस्ते भी पाक पाक के साथ आखिरी जुमला सानू सरकार दे आवाज दाते ईमान ते पक्के जेड़ा ना मन्ने सानू ओदे नसब ते शक अब मैं हुजूर किबला आलम के चूंकि मैं थोड़ी थोड़ी गल इस वास्ते विच करना जागदे रहो हुजूर किबला आलम तशरीफ लियाउणगे उन्हां तों पहलू आप दे खादिम जनाब हाजी